امام الانبیاء خطیب الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کے سارے ایک مرتبہ اچھی آواز نہ نماز والا درود پاک پڑھو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم اللهم بارك على محمد. جنہوں نے درود پاک پڑھ لیا وہ 4 انچ اگے آ جاؤ. جنہوں نہیں پڑھیا وہ اپنی جگہ تے بیٹھے رہو یا انہوں کھلی چھٹی جا سکتے ہیں. درود پاک پڑھنے والے امام الانبیاء نال محبت کرنے والے محبت نال پیار نال تشریف رکھو. زیادہ لمبی گفتگو نہیں کرانگا, نہایت اختصار نال چند باتاں کتاب و سنت جو عرض کر کے اجازت چاہاں گا. میرے تو پہلے عقیدہ ختم نبوت ہے, تحفظ ختم نبوت ہے. علماء کرام مولانا عمران داؤد صاحب, مولانا عبید اللہ لطیف صاحب اور دیگر علماء کرام نے بڑا شاندار بڑا جاندار عقیدہ ختم نبوت بیان فرمایا ہے. اور میں مرزا قادیانی دی مذمت سن کے دعائیں کر رہا تھا, اللہ یہو جا پتر کسے نو نہ دے. زیادہ گلا نہیں, ایڈا نالائق تے ایڈا بے وقوف اللہ کسے نو پتر نہ دے. آمین کہہ دو یار. میں اس کو اگے گلا نہیں کراں گا, اینی دعا کراں گا کہ اللہ یہو جہا نالائق کسے ماں باپ نو بیٹا نہ دے. آمین. اللہ پاک سب نو امام الانبیاء تے تابعدار تے فرما بردار اولاد نصیب فرمائے. حضرات, دنیا دے اندر انساناں دی تقسیم ہے جماعتاں دے نام تے, وطناں اور قوماں دے نام تے, برادریاں دے نام تے, پارٹیاں اور تنظیماں دے نام تے بے شمار اور لا تعداد گروہ نے, ان گنت جماعتاں میں, لا تعداد پارٹیاں میں. لیکن اللہ رب العزت کی بارگاہ دے اندر پوری اولاد آدم کی تقسیم صرف اور صرف 2 جماعتاں کی صورت میں ہوئے گی. ایک جماعت جنتی ہوئے گی, دوسری جماعت جہنمی ہوئے گی. فریق فی الجنہ و فریق فی السعیر. ایک جماعت جنت والی اور دوسری جہنم والی. حضرت آدم علیہ السلام تو لے کے قیامت تک جو پیدا ہونے والے انسان نے, یہ سارے دے سارے 2 گروپاں کی شکل وچ ہون گے. ایک سمجھ لو, ایک جماعت وہ ہوئے گی جنہاں کو نیکیاں زیادہ نے, اور دوسری جماعت وہ ہوئے گی جنہاں کو گناہ زیادہ نے. ہر بندہ اپنا اپنا حساب کرے کہ میں کیڑی جماعت وچ
ہوواں گا، کیڑے گروہ ہوواں گا، دنیا دے اصل کامیابی اور عزت وقار صرف اور صرف انہاں چیزاں دا نام رکھ لیا، اے فلانا ہے تے اے فلانا ہے، اے فلانا ہے، میں فلانی جماعت دا ہاں تے دوسرا فلانی جماعت دا ہے، میں مسلمان ہاں تے وہ کافر ہے، وہ آندا میں مسلمان ہاں اے کافر ہے۔ حضرات آج یہ نوبت اتوں تک پہنچ گئی ہے، جے اہل حدیث ہے وہ ایک تنظیم نہ وابستہ ہے تو دوسری نو مسلمان نہیں سمجھتا، آندا ہے اتنے صرف اور صرف یہی ہون گے دوجے نہیں ہون گے، ہوندی ہے نا انج۔ اللہ کتاب و سنت دی سمجھ نصیب فرمائے، اللہ رب العزت دی بارگاہ دے اندر یہ چیزاں معیار نہیں، ایمان تو بعد کلمہ پڑھن تو بعد مومن مسلمان بنن تو بعد معیار صرف اور صرف نیکیاں اور بدیاں، جہدے کو نیکیاں زیادہ نے اللہ دی جنت میں جائے گا، جہدے کو گناہ زیادہ نے وہ جہنم میں جائے گا۔ حضرات ایک گل سمجھنا کوئی مشکل نہیں، ہر بندہ آسانی نہ سمجھ سکتا ہے، صرف ایک لیبل لان دے نال یا نام رکھن دے نال گل نہیں بننی، گل بننی ہے قیامت نو میزان لگنا ہے، ترازو لگنا ہے، اور اس ترازو کے اندر ہر بندے دیاں نیکیاں اور بدیاں تولیاں جان گیاں۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ رب العزت دی بارگاہ دے اندر ترازو رکھیا جائے گا، فرشتے کہن گے ربا اتنا بڑا ترازو، ستے آسمان تے زمیناں بھی یہ آ جان، اتنا بڑا ترازو اللہ آج کادے لیے بنایا ہی؟ اللہ فرمان گے یہ اج میں بندیاں دیاں نیکیاں بدیاں تولنیاں، جیڑیاں نیکیاں زیادہ نے آؤ میرا گھر جنت میں وہ لیے بنایا، اور جیڑے گناہ زیادہ ہون گے انہوں جہنم میں سٹ دیتا جائے گا۔ اور اے معیار اللہ نے قرآن پاک اندر ایک جگہ میں کئی جگہ بیان فرمایا۔ یہودی کہہ لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اسامی بھلا جہنم میں جاواں گے، اسی تے اولاد ہی نبیاں دیاں، اسی تے اولاد ہی نبیاں دیاں، عزیر اللہ دا بیٹا ہے تے اسی عزیر دی اولاد ہاں، عزیر اللہ دا پیارا ہے تے اسی بھی تے اللہ دے پیارے بنے نا، اسی عزیر دے پیارے، عزیر اللہ دا پیارا بھی ہے، اللہ دا بیٹا بھی ہے، تے نحن ابناء اللہ و احباؤہ، اسی بھی اللہ دے بیٹے تے اللہ دے پیارے، تے بھلا کوئی باپ اپنی اولاد نو اگ وچ سٹدا ہے؟ میرے آقا نو اے جواب دیتا یہودیاں نے، عیسائیاں کیا اے محمد گج کے آخو صلی اللہ علیہ وسلم، ساڈے گناہاں دا کفارہ عیسیٰ دے گئے، وہ سولی چڑھ گئے نے تے اسی جہنم چ نہیں جاواں گے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب انہاں نو دس دے میرے ہاں اے قرابتاں، اے رشتے داریاں، اے تعلق داریاں، اے خونی تعلق نہیں ویکھے جان گے کہ اے بیٹا نبی دا ہے، اے بیوی نبی دی ہے، اے چاچا نبی دا ہے، اے رشتے دار نبی دا ہے، نا نا، میرے ہاں جو معیار ہے وہ انہاں نو دس کی ہے۔ مولا فرماندے نے
بلا من کا سبا سیئاتم و احاطت به خطیئته فاولئک اصحاب النار هم فیہا خالدون بلا من کا سبا سیئاتم و احاطت به خطیئته فاولئک اصحاب النار هم فیہا خالدون والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنۃ هم فیہا تو بعد کلمہ پڑھن تو بعد نیک اعمال کرے گا. نیک اعمال بھی شرط ہے، وہ نیک اعمال اپنی مرضی دے نہیں، کلمہ پڑھن تو بعد آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق نیک اعمال ہون گے. فرمایا او دے نیک اعمال انہوں جنت وچ لے جان گے اور نیک عملاں دے پاروں ہمیشہ ہمیں جنت وچ رہے گا. اللہ فرماندے نے اے معیار میں ایک جگہ نہیں، قرآن پاک اندر کئی جگہ بیان فرمایا. مولا فرماندے نے فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ هَاوِيَةٌ وَمَا أَدْرَاكَ مَا هِيَ نَارٌ حَامِيَةٌ. فرمایا جدوں قیامت دے دن ترازو لگا ہوئے گا، او دے وچ نیکیاں بدیاں رکھیاں جان گیاں، جہدیاں نیکیاں زیادہ نکل آن گیاں انہوں آرام پسند عیش پسند زندگی مل جائے گی، جنت کا ٹھکانہ مل جائے گا. اور جہدیاں نیکیاں والا پلڑا ہولا نکل آیا، گناہ والا پلڑا بھارا نکل آیا، انہوں جہنم دے حاویہ گڑے وچ سٹ دتا جائے گا اور او آگ دا بڑکدا ہویا گڑا ہوئے گا جہدے اندر اپنے گناہاں دی وجہ تو جا پے گا. اللہ میری توبہ اللہ. اور قرآن پاک نے یہی معیار ایک جگہ نہیں کئی جگہ بیان فرمایا ہے. مولا فرماندے نے فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَلَا أَنْصَابَ بَيْنَهُمْ يَوْمَئِذٍ وَلَا يَتَسَاءَلُونَ فَمَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ وَمَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ فِي جَهَنَّمَ خَالِدُونَ. فرمایا قیامت دن جدو سور پھونکیا جائے گا اور اس دن نسب بھی کم نہیں آئے گا، کسی کی عزت اقتدار تے وقار تے چودر دے بارے نہیں پوچھا جائے گا. ایدی چودر بڑی ہے، وقار بڑا ہے، دے بارے کوئی بھی نہیں پوچھے گا. اللہ دی بارگاہ دی اندر ایدا نامہ اعمال تو لیا جائے گا. جہدیاں نیکیاں زیادہ نکل آن گیاں انہوں اللہ دی جنت میں داخل کر دیتا جائے گا اور جہدے گناہ ہون گے انہوں جہنم وچ سٹ دیتا جائے گا. اللہ زیادہ تو زیادہ نیک اعمال کرن دی توفیق نصیب فرمائے. اور مولانا بڑے پیارے انداز نہ گل سمجھائیے. فرماندے نے ویلائی توبہ کر لے نیکیاں کما تو ہر دم دل وچ رکھی خوف خدا تو. ویلائی توبہ کر لے نیکیاں کما تو
دل وچ رکھی خوف خدا تو وسائی نہ پیر لمے اے دنیا فانیا دیندی عالم میں لارے بندی نہ جانیا اب دنیا قلیل آوے آواز قرآنیا رب نو بلاون والا دھوکا نہ کھا تو ویلائی توبہ کر لے نیکیاں کما تو ہر دم دل وچ رکھی خوف خدا تو جے رب دا ڈر دل وچ نمازاں نہ چھڈی تو کئی یاد ہے نا ہن اج کل ویکھی دا اکثر اہل حدیث بھی بے نماز نے آخی اللہ دیا بندیا نماز پڑھیا اور کوئی نہیں دل اپنے بخشی دینا ہے نا یہ نہیں پتا کہ بے نماز گناہ کتنا بڑا ہے اللہ کی کتنی بڑی نافرمانی ہے کہ ہو سکتا ہے اور ایویں شیطانی آرزواں تے خواہشاں دے پیچھے لگ کے اپنی آخرت برباد نہ کر لوی اللہ نے یہ نہیں ویکھنا یہ اپنے آپ کو اہل حدیث سجاندا سی یہ نہیں ویکھنا اپنے آپ کو اہل سنت والجماعت سجاندا سی حضرات اللہ کی بارگاہ کے اندر معیار موجود ہے جب تک اس معیار سے نہیں اترے گا تیرے یہ رکھے ہوئے نام تینوں بچا سکتے کہ رب دا ڈر دل وچ نمازاں نہ چھڈی تو جھگڑے لڑائیاں کر کے پاوی نہ پھٹے تو بناوی نہ گھراں تائیں شیطان دے اڈے تو کم شیطانی سارے گھر چوں مکا تو ویلائی توبہ کر لے نیکیاں کما تو جنہاں دے دل وچ ڈر اللہ پاک دا اور جنہاں دے دل وچ ڈر اللہ پاک دا غیراں تائیں بریاں نظراں نہیں جھاگدا قیامت نو پاوے ہو سایہ عرش پاک دا منگ منگ معافی اپنا مولا منا تو ویلائی توبہ کر لے نیکیاں کما تو چھڈ دے ویرا ود کٹ مپنا تلنا او چھڈ دے ویرا ود کٹ مپنا تلنا اپنی زبان اتو جھوٹ نہ بولنا جی مرزا جھوٹ بولتا رہا مولانا سنا رہے سن کہ گل تے نبی دی زبان جو ایک بھی جھوٹ ثابت ہو سکتا ویکھو نا اللہ دے سچے نبی 40 سال انہاں کافراں وچ گزار کے نا تے میرے آقا فرماندے نے او پوری زندگی 40 سالہ زندگی وچ ایک بھی جھوٹ ثابت کردا تے آندے نے محمد اسا تیری زبان تو کدی جھوٹ سنیا ہی حضرات جے رب دا ڈر دل وچ نمازاں نہ چھڈی تو او چھڈ دے ویرا ود کٹ مپ نہ تولنا اپنی زبان اتو جھوٹ نہ بولنا مومن دی عزت تائی کدی نہ رولنا مومن دی عزت تائی کدی نہ رولنا سچیاں دا ساتھ من قرآنی صدا تو ویلائی توبہ کر لے نیکیاں کما تو حضرات 36 جگ دے رہن والے کتاب و سنت دے پروانے ہو میں اس واسطے دعوت دے رہا قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ وچ بندے آؤن گے جنہاں کول گناہ زیادہ نے نیکیاں تھوڑیاں نے او جناب انہاں دے چہرے کالے سیاہ ہون گے انہاں دیاں پیشانیاں تے ندامت دیاں لکیراں پیاں ہون گیاں اور پسینے دے وچ ڈبے ہون گے انہاں دے گناہاں دا اس قدر پسینہ ہوئے گا پسینے وچ ڈبے ہون گے اور کسے سہارے دی تلاش وچ ہون گے لیکن اس دن کوئی سہارا بھی میسر نہیں آئے گا اس دن کسے سفارشی دی تلاش وچ ہون گے کوئی سفارشی بھی میسر نہیں آئے گا اللہ ذوالجلال دی قسم اٹھا کے آنا نہ اس دن جماعتی لیڈر کم ہون گے جنہاں لیڈراں دے سر تے
لیڈراں دے سر تے اے نہیں ویندا قرآن و سنت دا معیار کی ہے، جنہاں لیڈراں دے سر تے اے نہیں ویندا کہ قرآن و سنت دی دعوت کی ہے۔ اللہ دی قسم جماعتی لیڈر بھی کم نہیں آؤ گے، نہ جماعتی کارکن کم آؤ گے، نہ تیری دولت تے نہ تیری وزارت تے منصب نہ صدارت نہ جائیداد نہ مربع زمیناں دے نہ تیری بیوی نہ بچے نہ ماں باپ کوئی بھی تیرے کم نہیں آئے گا۔ اس دن کوئی بھی تیرے کم نہیں آئے گا، نہ امریکہ دے ڈالر تیرے کم آؤ گے، نہ برطانیہ دے پاؤنڈ تیرے کم آؤ گے، نہ سعودی ریال تیرے کم آؤ گے، نہ درہم و دینار تیرے کم آؤ گے، نہ روپیہ پیسہ تیرے کم آئے گا۔ اللہ دی قسم اگر کم آئے گی تے نیکیاں دی کرنسی کم آئے گی، صرف اور صرف نیکیاں دی کرنسی اے جڑا میزان لگنا ہے۔ وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَىٰ بِنَا حَاسِبِينَ۔ اللہ ذوالجلال قیامت دے دن تیرے کولو زندگی دے ایک ایک عمل دی خبر لین گے، ایک ایک عمل دے بارے تیرے کولو پوچھن گے۔ اللہ دی بارگاہ دے اندر جدوں تو پیش ہوئے گا، اللہ دا قرآن آندا فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ۔ یار ادھر دیکھو نا، میرے بات کچھ نہیں۔ فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ ایک ذرہ برابر نیکی کرے گا تے وہ بھی اپنی اکھاں نال ویکھ لوے گا، ایک ذرہ برابر گناہ کیتا ہی وہ بھی ویکھ لے گا۔ دنیا تے آنا میرے کیتے ہوئے گناہ نو کوئی نہیں ویندا۔ اللہ دی قسم قیامت دے دن جدو اللہ دی بارگاہ وچ آئے گا، نہ تیرا کوئی گناہ چھپیا رہے گا، نہ تیری کوئی نیکی چھپی رہے گی، تیری زندگی دے سارے اعمال تیرے سامنے آ جان گے۔ اور ایسے کر کے اللہ کے پیارے نبی نے فرمایا نا، حضرات نیکی چھوٹی تو چھوٹی نیکی ہے، انہوں ضائع نہ کرو۔ نیکی نو ضائع، چھوٹی دی نیکی ہے تو معمولی سمجھنا ہے، ممکن ہے اللہ اس نیکی نو اتنا بڑا بنا دے، اتنا بڑا تیری نجات کا سبب بنا دے، تیری بخشش کا سبب بنا دے۔ میرے آقا فرماندے نے جدو کوئی مومن بندہ ایک کھجور اللہ دے راہ وچ خرچ کردا نا، اللہ اپنی ہتھیلی تے رکھ لیندے نے، اس کھجور اس صدقے نو اینا بڑھائی جا رہے نے، اینی اودی پروان کر رہے نے، اینا نو بڑا چڑھا رہے نے۔ فرمایا جویں بہت بڑا پہاڑ بن جاتا ہے، جویں ایک بندہ گھوڑے دا بچہ لے کے انہوں پالن لگ پے، ایک دن آتا ہے وہ بہت بڑا گھوڑا بن جاتا ہے، سواری دے قابل بن جاتا ہے۔ فرمایا مومن جدو خلوص نیت نہ اللہ دے راہ وچ نیکی دی نیت نہ وہ ایک کھجور رب دی راہ وچ دیندا ہے، اللہ دی بخشش دا بہانہ بنا دیندے، اللہ دی بخشش دا بہانہ بنا دیندے نے۔ اسے کر کے میرے آقا نے فرمایا نا، آپ فرماتے تھے لا تحقرن من المعروف ولو ان تلقى اخاك بوجه طليق۔ فرمایا لوگوں نیکی نو حقیر نہ سمجھیا جے، فرمایا پاویں مومن مسلمان آدمی دے ول مسکرا کے ویکھو، اے بھی نیکی ہے تے اینو بھی حقیر نہ سمجھیا جے۔ مومن بندے ول مسکرا کے ویکھ لینا، ہس کے ویکھ لینا، تیرے چہرے تے رونق آ گئی ہے، بہار آ گئی ہے۔ مومن مسلمان آدمی ول ویکھ کے اللہ پاک اینو بھی نیکی بنا دیتے نے۔ آپ فرماندے نے اینو بھی ضائع نہ کریا جے، ممکن ہے تہاڈی بخشش دا بہانہ بن جائے۔ آپ نے ایک مثال دیتی، فرمایا پہلے زمانے دے اندر ایک بندہ نا بازار چ ٹریا جا رہا ہے، جاندیاں جاندیاں رستے دے اندر ایک چھوٹی جی کنڈیاں والی ٹہنی پئی ہے، انہیں نا وہ ٹہنی ویکھ کے تے ٹہنی چوک کے
چھوٹی جی نیکی دے پاروں او دے گناہ بھی معاف کر دیتے نے، انہوں جنت دا داخلہ بھی نصیب کر دیتا ہے۔ فرمایا مسلم دی احمد کی روایت ہے، اللہ دے پیارے پیغمبر فرماتے نے میں اپنی اکھاں دے نال اس بندے نو جنت دے ایک درخت دے تھلے کھلوتا ویکھیا ہے تے نیکی کیتی کیتی ہے، چھوٹی جی نیکی بازار چو کنیا والی ٹہنی چک کے تے پاسے سٹ دیتی ہے۔ میرے آقا نے ایک اور مثال دیتی ہے، اللہ دے پیارے پیغمبر فرماتے نے پہلے زمانے اندر ایک فحشا عورت پیاسے کتے نو پانی پلا دیتا ہے، اللہ پاک نے اودی اس نیکی نو قبول کر کے انہوں جنتی بنا دیتا ہے۔ نیکی نو حقیر نہ سمجھیا تے قیامت دی کامیابی نیکیاں دے نال ہے، قیامت دی عزت نیکیاں دے نال ہے، قیامت نو جنت دا داخلہ نیکیاں دے نال ہے، قیامت نو گناہاں دی بخشش نیکیاں دے نال ہے۔ اللہ دے پیارے پیغمبر نے جدو اے معیار پیش کیتا ہے، پھر میرے پیغمبر دے صحابہ نے اس معیار تے زندگی گزاری ہے، اس معیار تے آپ دے صحابہ نے زندگی گزاری ہے۔ اے نہیں آکھیا سونے نبی نے جنت کی بشارت دے دیتی ہے ہن بس جنت کی بشارت مل گئی، نمازاں پڑھن دی لوڑ کوئی نہیں، روزے رکھن دی لوڑ کوئی نہیں، صدقہ خیرات کرن دی لوڑ کوئی نہ، ساری زندگی نیکیاں دی تلاش وچ گزر جاتی ہے۔ میرے اور تواڈے پاک پیغمبر دے صحابہ آویکھیا تے صحیح مسلم دی روایت ہے، ماڑے بڑے قریب صحابہ مہاجرین جنہاں کو دنیا دی دولت نہیں ہے، اللہ دے نبی دے کول آئے، آقا ایک مسئلہ تے سانو دسیا جے، دل وچ جذبہ بڑا ہے کہ کسے نو نیکی وچ اگے نہ لنگن دئیے، ساڈی خواہش ہے کوئی بھی ساڈے نالوں اگے نہ لنگے، اسی زیادہ تو زیادہ نیکیاں کما لئیے۔ میرے اور تواڈے پاک پیغمبر نے فرمایا گل دسو گل کی ہے؟ سونیا محبوبہ نمازاں اسی بھی پڑھنے آ، مالدار بندے بھی پڑھتے نے، روزے اسی بھی رکھنے آ، مالدار بندے بھی رکھتے نے، حج عمرے اسی بھی کرنے آ، مالدار بندے بھی کرتے نے، انہاں نیکیاں وچ تے برابر آ، پر آ دنیا دا مال خرچ کر کے جہڑیاں نیکیاں حاصل کیتیاں جاندیاں نے، آقا ساڈے کول مال کوئی نہیں، اسی انہاں نیکیاں وچ پیچھے آ۔ سونے محبوبہ ساڈے دل دی خواہش ہے کوئی بندہ ساڈے نالوں اگے نہ لنگے، عثمان ورگے نیکیاں وچ اگے لنگ جاندے نے، عبد الرحمان بن عوف ورگے نیکیاں وچ اگے لنگ جاندے نے، تے تانوں پتہ ہے نا میرا نبی اپنے کسے مریض دی تھوڑی جی تکلیف بھی گوارا کرتا، میرا نبی تے اینا ہمدرد تے خیر خواہ، حضرات حدیث اندر موجود ہے، علماء گواہ نے، اللہ دے پیارے پیغمبر کو نہ کنے خیر خواہ نے، آؤ میں پیارے نبی دی عظمت اور شان تے بھی گل کراں، میرے اور تواڈے پاک پیغمبر امت دے کنے خیر خواہ نے، کنے ہمدرد نے، کسے دی تکلیف گوارا نہیں۔ اللہ دے پیارے پیغمبر فرماتے نے اے اذا صلی احدکم للناس فلیخفف فإن فیہم الضعیف والسقیم والکبیر وإذا صلی احدکم لنفسہ فلیطول ما شاء۔ فرمایا جدو تواڈے جو کوئی بندہ جماعت کروائے تے جماعت لمبی نہ کروایا کرے، پیچھے ضعیف بھی کھلوتے نے، بیمار بھی کھلوتے نے، کمزور بھی کھلوتے نے، انہاں دی طبیعت گراں گزردا ہے تے میں محمد نو برداشت نہیں صلی اللہ علیہ وسلم۔ فرمایا جدو کلے نماز پڑھو تے جتنی مرضی لمبی نماز پڑھ لو، اور اسی طرح اللہ دے پیارے پیغمبر فرماندے نے جدو میں جماعت کھڑی کرنا ارادہ کرنا لمبی جماعت کرواواں، پر جدو پیچھے کوئی بچہ رو پیندا ہے تے میرے کولوں اودا رونا برداشت نہیں، اودی امی دی تکلیف گوارا نہیں، میں محمد نماز چھوٹی کر دینا وا۔ اور ایسے کر کے میں آنا غم خار مریداں دا کوئی
جیڑا نماز نہیں پڑھتا ہے اپنے آپ کا خیر خواہ، اچھی بولو، جیڑا نماز نہیں پڑھتا ہے اپنے آپ کا خیر خواہ، جنوں کلمہ بھی نہیں ہوندا ہے اپنے آپ کا خیر خواہ، جنوں قرآن کے سپاریاں دا نہیں پتا اپنے آپ کا خیر خواہ، جنوں دین اسلام دے ارکان دا نہیں پتا اپنے آپ کا خیر خواہ۔ اب یہ تحریک انصاف کا ایک لیڈر وہ پوچھا گیا بھائی کلمہ سنا، آتا کلمہ نہیں آتا، کلمہ نہیں ہوتا۔ ایک نو پوچھا قرآن پاک دے سپارے کنے نے، آتا 33 سپارے، استغفر اللہ معاذ اللہ۔ ایک بات وقت نو پوچھا لیڈرا سنا بھائی وہ دین اسلام دے ارکان کنے نے، تے مولانا آتا 7 ارکان نے دین اسلام دے۔ ایک نو پوچھا صبح دے فرض کنے نے، آتا 3 فرض۔ یہ لیڈراں دا حال ہے، وہ جڑے اپنے خیر خواہ نہیں امت دے خیر خواہ ہو سکتے، جڑے اپنے خیر خواہ نہیں پاکستان دے خیر خواہ ہو سکتے۔ اور زرداری نے بھی کوئی آگے خیر خواہ ہے کہہ سکتے ہو؟ اللہ کی قسم ہے پاکستان سے کوئی بھی زرداری نو خیر خواہ پاکستان دا کہہ سکتا اور پاکستانیاں دا خیر خواہ کہہ سکتا؟ اندھیرے چ ڈبے پھرتے ہو، گیس لبدی نہیں، پیسہ لبدا نہیں، ہر بندہ پریشان ہے، اور انہاں کوئی بھی خیر خواہ کہہ سکتا؟ خیر خواہ کون ہے؟ غم خار مریداں دا کوئی ایسا نہیں آئے گا، غم خار مریداں دا کوئی ایسا نہیں آئے گا، نال فکر محمد دا کوئی جگ چ نہیں پائے گا، لکھاں لیڈر نے دنیا تے نالے قائد ہزاراں نے، ہر پاس نے پھر دیاں پیراں دیاں ڈاراں نے، پر میٹھے مدنی محمد دا کوئی اخلاق نہیں پائے گا، غم خار مریداں دا کوئی ایسا نہیں آئے گا، اٹھا لیڈر پیرانو کردے مال ذخیرہ نے، عمل ہور تے دعویٰ ہور رکھ دے عجب وتیراں نے، اٹھا لیڈر پیرانو کردے مال ذخیرہ نے۔ ساڈے نال تے ساڈے حلقہ 135 ہے، ایک نے 5 کروڑ خرچ کر کے تے ٹکٹ لیا بلے دا، 5 کروڑ خرچ کر کے ٹکٹ لیا تے 5 کروڑ اتنے لائے گا، 10 کروڑ لگ گیا تے کڈنا کتوں ہے؟ وہ ساڑے تو کڈنا نا، وہ 10 کروڑ کی بجائے انہیں 50 کروڑ کئی ارب خراب 5 سالوں کے انہیں کما نے، بجلی پھر لبنی، اچھی بولو پھر گیس لبنی، اور پھر یہ کرنے اصل گل ہے جڑے اتنے بیٹھے نے نا، انہوں کا کام ہے قوم کا خون نچوڑ کے کڈ لو، احتجاج کرن جوگی بھی نہ چھڈو، احتجاج کرن جوگی بھی نہیں۔ جٹھا لیڈر پیرانو کردے مال ذخیرہ نے، عمل ہور تے دعویٰ ہور رکھ دے عجب وتیرہ نے، پر سونے محمد دا کوئی کردار نہیں پائے گا، غم خار مریداں دا کوئی ایسا نہیں آئے گا، وچ دنیا انوکھا ہے سونا فکر محمد دا، تائیوں دنیا بھی کر دیے پیارا ذکر محمد دا، وچ دنیا انوکھا ہے سونا فکر محمد دا۔ میرے آقا دا ایک کوئی فکر ڈاکو ڈکیٹیاں چھڑ کے اے لوکاں دے مال دا محافظ بن جائے، قتل گری تو بچ کے اور لوکاں دی جان دا محافظ بن جائے، اور شیطانی عمل کو بچ کے ایمان دا محافظ بن جائے۔ اللہ دے پیارے پیغمبر کی کوئی فکر ہے کہ لوگی جہنم تو بچ کے جنت والے بن جان، جہنم تو بچ کے جنت والے بن جان۔ میرے پیغمبر کا فکر ہے وچ دنیا انوکھا
پیارا ذکر محمد دا ایسا جگ جو کوئی غم خار نہیں پائے گا غم خار مریداں دا کوئی ایسا نہیں آئے گا نہیں لالچ کوئی دنیا دا میرے پیارے نو نہیں لالچ کوئی دنیا دا میرے پیارے نو فکر ایمان دا رہندا سی سونے سرور سہارے نو غم ڈاڈ مریداں دا کوئی ایسا نہیں کھائے گا غم خار مریداں دا کوئی ایسا نہیں آئے گا اللہ دے پیارے پیغمبر فرماندے نے اے میرے صحابہ پریشان کیوں آقا پریشانی اس چیز دی اسی نیکیاں وچ پیچھے رہ گئے آقا قیامت کو عزت وقار چودر اور کامیابی نیکیاں دی بنیاد تے ملے گی آقا اسی نیکیاں وچ پیچھے رہ گئے آقا فرماندے نے میں تانوں ایک عمل دسنا عمل اور جڑا اسی سننا برداشت نہیں کردا ویکھو نا جدوں عملی گل ہوئی تے اکثر بندے اٹھ کے ٹر پے ہیں اور جدوں عمل دی گل ہوئے پھر عمل کرنا بڑا اوکھا ہے اونج تے سننا سنانا جناب رولا شور شرابہ اس چیز نو ساڈا معاشرہ ہن بہت پسند کرن لگ پیا حضرات عملی چیز تے اتر آؤ اہل حدیثو میں اس بندے نو اہل حدیث نہیں بنتا اللہ دی قسم جو بے نماز ہوئے جو نماز دا تارک ہوئے اہل حدیث 5 وقت نماز دا عادی ہویا کرتا ہے حضرات میرے پیغمبر دے دین تے مر مٹن والا ہوتا ہے آؤ میں دسنا چاہنا میرے پیغمبر اتنے خیر خواہ ہمدرد فرمایا صحابہ پریشان کیوں آقا نیکیاں کو پیچھے رہ گئے فرمایا میں ایک عمل دسنا وا وہ عمل کر لو گے جہے تواڈے تو پیچھے وہ تواڈے نال مل نہیں سکن گے اور جہے اگے لنگ گئے نے انہاں نوں نیکیاں وچ تسی پا لو گے وہ تواڈے تو اگے نہیں رہن گے آقا ضرور دسو اسی او کران گے میرے اور تواڈے پاک پیغمبر فرماندے نے اے میرے صحابہ جی تو بھی فرضی نماز پڑھو فرضی نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ اونچی آکھو 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 34 مرتبہ اللہ اکبر یہ کوئی معمولی کلمے نہیں جے اللہ دے پیارے پیغمبر نے فرمایا ہے التسبیح نصف المیزان اتنا بڑا ترازو جہدے وچ ستی آسمان بھی آ جان تے زمیناں بھی آ جان فرمایا جڑا بندہ ایک مرتبہ سبحان اللہ کہہ لیندا ہے اللہ پاک ادھا ترازو نیکیاں نال بھر دیندے نے جڑا 2 مرتبہ کہہ لوے اللہ پورا ترازو ہی نیکیاں نال بھر دیندے نے فرمایا التسبیح نصف المیزان الحمدللہ یملأہ جڑا بندہ ایک مرتبہ الحمدللہ کہہ لیندا ہے اللہ پاک پورے دا پورا ترازو نیکیاں نال بھر دیندے نے حضرات بار بار کہو محبت نال کہو سبحان اللہ الحمدللہ الحمدللہ جنی مرتبہ کہو گے اللہ تواڈے نام اعمال وچ اس ترازو دے برابر نیکیاں درج کردے جان گے اس ترازو دے برابر نیکیاں درج کردے جان گے آپ فرماندے نے 34 مرتبہ اللہ اکبر اور نبی پاک دے صحابہ دی اپنی زندگی وچ یہی معیار بیان بنایا ہے گروہ بندیاں تے فرقے بندیاں یہ تنظیماں تے یہ رولے یہ لڑائیاں تے جھگڑے تے فساد یہ کوئی معیار نہیں میرے نبی دے صحابہ دا معیار کی ہے حضرات نیکیاں زیادہ تو زیادہ کما لیے میرے محبوب نے جو اعمال دسے نے جو طریقے دسے نے انہاں طریقیاں تے انہاں عملاں نوں کر لئیے اللہ دے پیارے پیغمبر دے ماڑے ماڑے غریب صحابہ نماز تو بعد بیٹھے وظیفہ کر رہے ہیں تے حضرت عثمان ورگے عبد الرحمان بن عوف ورگے مالدار بندے آ کے عرض کردے نے یار
پڑھتے ہو پھر نبی دے صحابہ نبی دی حدیث چھپان والے نہیں انہاں پوری دی پوری پیغمبر دی حدیث بیان کر دیتی ہے عرض کرتے نے اے عبد الرحمان عثمان اللہ دے بندیوں پیارے پیغمبر نے فرمایا جیڑا فردی نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ کہے 33 مرتبہ الحمدللہ کہے 34 مرتبہ اللہ اکبر کہے دنیا دا جنہ بھی کوئی مال خرچ کر لوے جنہ بھی کوئی مال خرچ کر لوے اس وظیفے دے برابر نیکیاں نہیں پائے گا اللہ انیاں نیکیاں عطا کر دیتے ہیں حضرت عبد الرحمان بن عوف ورگے حضرت عثمان بن عفان ورگے وہ بھی نماز تو بعد بیٹھے پڑھتے ہیں سبحان اللہ الحمدللہ سبحان اللہ بے گناہ یہ مانتے تے غور کرو سبحان اللہ اللہ پاک ہے نہ چھوٹی جی گل اللہ نہ اینی گل کہنا اللہ اتنا راضی ہے اتنا راضی اللہ ادھا ترازو نیکیاں نال بھر دے اتنا ہی آگیا اللہ پاک ہے یار سارے آگو اللہ ہر عیب تو اللہ ہر کمزوری تو اللہ اولادا تو اللہ ہر کمزوری تو پاک ہے اتنا کہنے دے نال اللہ ادھا ترازو نیکیاں نال بھر دے گا حضرات محبت نال بار بار آگیا کرو سبحان اللہ الحمدللہ الحمدللہ اٹھدیاں بیندیاں چلدیاں پھردیاں سوندیاں جاگدیاں آوندیاں جاندیاں اے تہاڈی زبان تے اللہ دی توحید دے کلمے ہونے چاہیے نے تے جدوں مالدار بندیاں نے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے ماڑے صحابہ کو سنیا تے انہاں نے پڑھنا شروع کر دیتا تے ماڑے غریب بندے پھر نبی پاک دے کول آ گئے مسلم اندر حدیث موجود ہے اللہ دے پیارے پیغمبر دے کول آ کے عرض کردے نے اللہ دے نبی ساڈی تے خواہشی نیکیاں وچ کسے نو اگے نہیں لگن دینا لیکن اے مالدار بندے او ساڈے ول ویکھ کے تے انہاں وی عمل شروع کر دیتا ہے لیکن دنیا دا مال خرچ کرن اندر تے نیکیاں وچ پھر بھی اگے لگ گئے میرے پیغمبر ہسن لگ پے آپ دے چہرے تے مسکراہٹ آ گئی آپ فرماندے نے ذالک فضل اللہ ہے یؤتی ہے من یشاء اللہ دا فضل ہے اللہ جنوں چاہے عطا کر دے مالدار بندیاں نو یہ سمجھنا چاہیے کہ اسی اللہ دے راہ وچ خرچ کرنے کسے دے احسان نہیں کرتے کسے دے جناب ایویں روب جمان واسطے نہیں اور تکبر جمان واسطے نہیں صرف اور صرف نیکی واسطے مینوں یاد آیا ایک دفعہ میں فیصلہ آباد گیا اسی طرح پروگرام تے اوتھے ایک بندہ اپنے مسجد دا جڑا صدر ہے نا حاجی صاحب او دی گل سنائے آکھن لگا ویکھو جی حاجی صاحب میں ایک دفعہ نا اپنی مسجد تے مولوی صاحب امام صاحب انہاں دی بچی بیمار سی تے میں نا انہاں نوں لے گیا کہ چلو حاجی صاحب نوں آنے کوئی تعاون کرو انہاں نا تے کوئی نیکی کر لین آکھن لگے کہ میں انہاں دے کول گیا تے میں کہیا حاجی صاحب انہاں نال کوئی تعاون کرو غریب آدمی ہے ساڈا امام ہے آخر ساڈے خطیب نے کسے ہور نوں کہن گے تے ساڈے واسطے زیب نہیں دیندا ساڈی بےزتی ہے تے تسی ایں دے نال تعاون کرو آدا میرے وال بڑے غصے نال ویکھیا 500-600 لوم کوٹھی دا مالک بڑے غصے نال ویکھ میں کہیا حاجی صاحب کر لو کوئی نیکی آدا تو نیکی دا سالا لگنا الفاظ سنانا نیکی دا سالا لگنا اتنا حقیر سمجھیا نیکی نو اللہ دی قسم گھر دی کوٹھی بھی وک گئی لوما بھی وک گئیاں ایک چھوٹی جی دکان بنا کے بیٹھا ہے اور اس طرح زندگی گزار رہا ہے حضرات اس حالت اس نوبت تے پہنچ گیا ہے اور وقت نو غنیمت جانیا کرو نیکی دا موقع ہے تے نیکی نو ضائع نہ کریا کرو نیکی نو حقیر نہ سمجھیا کرو میرے اور تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے اپنی زندگی وچ ایو معیار بنایا ہے نیکیاں اور بدیاں نیکیاں زیادہ ہونگیاں جنت کامیابی مل جائے گی مسلم دی اندر حدیث موجود ہے اللہ دے پیارے پیغمبر دا تیابی حضرت ابی بن کعب آؤ سنو ایک دو
باتاں دے گل مقامہ میرے پیغمبر دا صحابی حضرت ابی بن کعب ایک صحابی نو عرض کردا اللہ دے بندے تو آ مدینے دے کنارے تو مسجد اندر آنا ہے تیری تکبیر اولا بھی کبھی فوت نہیں ہوئی 5 وقت دا پکا سچا نمازی ہے فجر بھی ہونا زور بھی عصر بھی مغرب بھی عشاء بھی اینا لمبا سفر کر کے آنا بھی ہے تے جانا بھی ہے کیوں نہیں تو سواری خرید لیندا سواری تے آیا جایا کرے گا تیرے واسطے آسانی ہو جائے گی حضرت ابی بن کعب نے اینی گل سنائی ہے اگو نبی پاک دا صحابی کہن لگا حضرت ابی بن کعب سواری تے لے لواں مشکل سے کوئی نہیں پر میرا دل اینی دوروں اینے قدم چل کے آواں گا جنے قدم آواں گا نیکیاں بن جان گیاں جنے قدم جاواں گا نیکیاں بن جان گیاں میرے پیغمبر سنتے پے نے آپ فرماندے نے ابی سنیا ہی جویں میرے صحابی نے آخیا بالکل انج ہی ہے جدوں بندہ اپنے گھروں نماز واسطے تر پیندا ہے اللہ پاک انہوں قدم قدم تے نیکیاں بھی عطا کردے نے گناہ بھی معاف کردے نے تے درجے بھی بلند کردے نے اسی طرح اللہ دے پیارے پیغمبر دی آخری حدیث سناواں تے گل مکی میرے پیغمبر فرماندے نے بعد تو سب حضرات 7 وقتاں تو پہلے 7 لمحیاں تو پہلے نیک اعمال کر لو وہ وقت آ جائے پھر نیکی کرنا مشکل ہو جائے گی وہ وقت آ گیا پھر نیکی کرنا ناممکن ہو جائے گی پہلا وقت آ فرماندے نے ہر درجے دی غریبی جیڑی ہر چیز نو بھلا دے یہ نہیں کہ بندہ ہر وقت مالدار ہی رہے اللہ کی قسم میں خود ویکھے نے کہ جڑے کوٹھیاں دے مالک سن بازار چ منگتے مرے بازار چ منگتے مرے نے جڑے مربے زمیناں دے مالک شراباں پی کے گناہ کر کے ساری جائیداد برباد کر لئی آخر وقت آ گیا کہ شام کی روٹی جو کے بھی پیسے نہیں اے میرے مالک دیاں مرضیاں نے اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر اللہ جیدا چاہے رزق فراخ کر دوے جیدا چاہے رزق تنگ کر دوے میرے مالک دیاں مرضیاں فرعون نو دنیا دا بادشاہ بنایا نمرود نو دنیا دا بادشاہ بنایا شداد حامان انہاں دے خزانیاں دیاں چابیاں جماعتاں لئی پھرن او جنہاں دے خزانیاں دیاں چابیاں اینیاں نے انہاں دے خزانے کس قدر ہون گے ادھر اللہ دا پیارا نبی حضرت موسیٰ اللہ کو مانگ کے روٹی کھاندا ہے رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ دے پیارے پیغمبر تے کئی دن جو فاقیاں نال گزر جاندے نے حضرت ابو ہریرہ انج فاقیاں دے نال مسجد نبوی تے سین وچ لمے پے رہنا کئی دن انج گزر جاندے نے اللہ اکبر اے میرے مالک دی دین ہے فرمایا او حد درجے دی غربت جیڑی ہر چیز نو بھلا دے اینو نماز دا کوئی پتہ نہیں اینو روزے دا کوئی پتہ نہیں اینو نیکی دا کوئی پتہ نہیں فکر یہ 4 پیسے لب جائے شام دی روٹی لب جائے ہر وقت فکر یہ میرے بچیاں دا پیٹ پل جائے میرے گھر دے اندر روٹی پک جائے چولہا جل جائے چولہا بل جائے حضرات میرے پیغمبر فرماندے نے ایسا وقت آن تو پہلے نیک اعمال کر لو کسی نو کوئی پتہ نہیں اے وقت کدوں آ جانا ہے کسی نو کوئی پتہ نہیں اے لمحے کدوں آ جانے نے آپ فرماندے نے دوسرے نمبر تے فرمایا بہت زیادہ مال آن تو پہلے نیک اعمال کر لو کتے ایسا نہ ہوئے بہت زیادہ مال آ جائے تینوں نماز دی فرصت نہ ملے تینوں روزے دی فرصت نہ ملے ہر وقت دنیا دا مال سانبھن دی کوشش وچ رہے جمعہ بھی نہ پڑھ سکے تو دین دی کوئی گل بات بھی نہ سن سکے حضرات ایسا وقت آن تو پہلے نیک اعمال کر لو
جسم دے کسے حصے نو زائل کر دے. بیماری دا حملہ ہویا ہے دماغ تے پہ گئی ہے, بیماری دا حملہ ہویا ہے اکھاں تے پہ گئی ہے, بیماری دا حملہ ہویا فالج ہویا ایک پاسا ہی کھلو جاندا سک جاندا ہے. رات ستا پیا ہے, ستیا ستیا ایدی زبان بند ہو گئی ہے, صبح بولن دیاں طاقت ہی نہیں رہیاں. رات میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے تیسرے نمبر تے فرمایا ایسی بیماری تو پہلے پہلے نیک اعمال کر لو. چوتھے نمبر تے اللہ دے پیارے پیغمبر فرماندے نے ایسا بڑھاپا ہے ان کو پہلے پہلے جیڑا ہوش و حواس نو کھو دے. اتنا بڑھاپا آ گیا اکھاں تو نظر ہی کچھ نہیں آتا, اینو گل دی سمجھ نہیں آتی, زبان کو بولیا نہیں جاتا. پنجویں نمبر تے اللہ دے پیارے پیغمبر فرماندے نے او موتن مجہدا, اچانک موت, اچانک موت. او کیویں؟ مولانا منشا گجرانوالے تھے, بہت بڑے عالم دین گزرے نے, جماعت اندر نماز اندر سجدے پے نے تے سجدے چوں ہی نہیں اٹھے. اچانک موت. آج تو 2-3 سال پہلے شیخ پورے اندر ایک مولانا صاحب صبح گھروں اٹھے نے, 10 دن واسطے مسجد گئے تے سارا خطبہ پڑھ لیا. خطبے تو بعد آیت پڑھی وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ. ترجمہ کیتا ہے کہ سائی نہیں آیا, سپیکر بند کیتا, اٹھا کے گھر لے گئے, چوک کے گھر لے گئے. رات کئی بندے ایسے بھی ویکھے نے کھانا سامنے اور لقمہ اٹھا توڑ کے منہ میں اٹھان دی طاقت نہیں, بیٹھے نے بیٹھیا بیٹھیا موت آ گئی. اچانک موت تو پہلے پہلے نیک اعمال کر لو. 6ویں نمبر پہ اللہ دے نبی نے فرمایا دجال دا فتنہ بڑا سخت فتنہ, دجال دے فتنے تو پہلے پہلے اور قیامت تو پہلے پہلے یہ 7 لمحے ایسے نے جدو یہ وقت آ گئے پھر نیکی کرنا مشکل بھی ہے ناممکن بھی ہے. دعا فرماؤ اللہ زیادہ تو زیادہ نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے. اللہ پاک سب کی دنیا آخرت بہتر بنائے. حضرات نیک اعمال کرو گے, نیک اعمال کے اثرات دنیا میں بھی ہون گے, آخرت اندر بھی اللہ کامیابیاں نصیب فرمائے گا. اللہ پاک سب نو زیادہ تو زیادہ نیک اعمال کرن دی توفیق نصیب فرمائے گا. محترم جناب صوفی جان محمد صاحب جو کہ وفات پا چکے ہیں, دعا فرما اللہ پاک انہوں دی آخرت بہتر فرمائے, اللہ پاک جنت کے اندر درجے بلند فرمائے, اللہ پاک انہوں دی اولاد نو صدقہ جاریہ بنائے. اللہ پاک جتنے بھی اللہ دے مومن بندے فوت ہو چکے ہیں سب دی آخرت بہتر فرمائے. اگے لکھا جی باپ دا وسوڑا. میں اکثر کئی جگہ تے باپ دا وچھوڑا لکھیا ہے پڑھیا اور وہ ساتھی اصرار کر رہے ہیں. باپ اللہ دا بہت بڑا انعام ہے. اور کیسا انعام ہے؟ باپ زندہ ہوئے فکر ہوندا نہ اولاد نو, باپ زندہ ہوئے فکر ہوندا نہ اولاد نو, باپ زندہ ہوئے فکر ہوندا نہ اولاد نو, راکھی پیا کرے کوئی توڑے نہ گلاب نو, باغ دیا بوٹیاں نو سدا نہ سکاویں ربا, باپ داو چھوڑا کسے نو نہ پاویں ربا, باپ داو چھوڑا کسے نو نہ پاویں ربا, چن جیا سونا چہرہ ساتھوں نہ چھپاویں ربا. جدو بچپن دے اندر بچہ ہوئے نا تے باپ فوت ہو جائے, بلوغت تو پہلی زندگی وہ یتیمی کی زندگی ہے. اور یتیماں دے بارے میں بھی آنا تسی بھی آندے ہو. ہر کوئی آندا چودھری صاحب اے یتیم ہے, بے آسرا ہے, اے بے سہارا ہے, اے دا دنیا دا سب کو بڑا آسرا سہارا اٹھ گیا ہے. حضرات چودھری صاحب مولوی صاحب محلے دارو یتیم ہے, اے دا خیال رکھیا جائے.
پیار دیا جے. میرے پیغمبر نے فرمایا وہ جس بچے دا والد دنیا تو ٹر جائے یتیمی دی زندگی بسر کرتا ہوئے وہ دے سر تے ہاتھ رکھو گے پیار دا جننے وال تھلے آن گے اللہ انیاں نیکیاں بنا دے. یتیمان نال پیار کریا کرو نیکیاں حاصل کریا کرو. ایک آیا آقا میرے مال وچ برکت نہیں. سونے محبوب پیغمبر جی دعا فرماؤ دنیا دا مال تے بڑا ہے لیکن سکون کوئی نہیں اطمینان کوئی نہیں. آقا فرماندے نے یتیم نو نال بٹھا کے کھانا کھوایا کر اللہ تیرے مال چ برکت پیدا کر دے. باپ دا وچھوڑا کسے نو نہ پاویں ربا باپ دا وچھوڑا کسے نو نہ پاویں ربا چن جیا سونا چہرہ ساتھوں نہ چھپاویں ربا باپ زندہ ہوئے فکر ہوندا نہ اولاد نوں راکھی پیا کرے کوئی توڑے نہ گلاب نوں باغ دیاں بوٹیاں نوں سدا نہ سکھاویں ربا باپ دا وچھوڑا کسے نو نہ پاویں ربا باپ دا وچھوڑا کسے نو نہ پاویں ربا روندے نے پتر تیاں جدوں باپ ٹر جاندا اے روندے نے پتر تیاں جدوں باپ ٹر جاندا اے آکھن یتیم لوکی دل گھبراندا اے حوصلے یتیماں دے تو آپ ہی وداویں ربا حوصلے یتیماں دے تو آپ ہی وداویں ربا باپ دا وچھوڑا کسے نو نہ پاویں ربا بچے باپ نال جدو لاڈ لڈاندے نے یتیم لین ہو کے ہنجو اکھاں وچوں آندے نے یتیم لین ہو کے ہنجو اکھاں وچوں آندے نے اکھیاں دے ہنجو والو آپ ہی سکھاویں ربا باپ دا وچھوڑا کسے نو نہ پاویں ربا باپ دا وچھوڑا باپ زندہ ہوئے اور بچے باپ نال جدو لاڈ لڈاندے نے یتیم لین ہو کے ہنجو اکھاں وچوں آندے نے اکھیاں دے ہنجو والو آپ ہی سکھاویں ربا مائی باپ زندہ ہون دھیاں ماپے آندیاں مر جان ماپے تے اڈیکاں مک جاندیاں مر جان ماپے تے اڈیکاں مک جاندیاں عیداں دیاں خوشیاں کبھی نہ مکاویں ربا نبی فوت ہوئے گا نبی فوت ہوئے گا فاطمہ نے کی تازی 6 مہینے بعد پیالہ موت والا پیتا تھی 6 مہینے بعد پیالہ موت والا پیتا تھی یتیمہ تائیں ٹھوکرا تو آپ ہی بچاویں ربا پیدا ہوئے سی یتیم نبی ایک قانون اللہ پاک دا ہوئے سی جوان چہرہ دیکھیا نہ باپ دا روزائے رسول اتے رحمت بساویں ربا باپ دا وچھوڑا کسے نو نہ پاویں ربا بس کر ساکب ختم کر دے بیان نو بس کر ساکب ختم کر دے بیان نو باپ دا وچھوڑا لکھ دسیا جہان نو پڑھن ہزاراں لوکی ہر تھاں پہنچاویں ربا باپ دا وچھوڑا کسے نو نہ پاویں ربا. اج دے پروگرام دی آڈیو ویڈیو سیڈی لطیف اسلام سیڈی سینٹر تو سدیانا بنگلے تو پائی عبید اللہ لطیف صاحب نے رابطہ کر لیا جی انشاءاللہ مل جائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ
العالمین والصلاة والسلام علی سید المرسلین الہ العالمین اپنی توحید کی سمجھ عطا فرما اے میرے اللہ اپنے پیارے نبی دے پیارے طریقے اپناؤں دی توفیق عطا فرما مولا جو تیرے بندے پریشان نے پریشانیاں دور فرما اللہ بے ہدایتیاں نو ہدایت نصیب فرما مولا جو تیرے بندے پریشان نے پریشانیاں دور فرما اللہ جو مشکلوں میں پھنسے نہیں مشکلیں آسان فرما اللہ جو تیرے بندے حاجت مندی میں حاجتاں پوریاں فرما مولا تو سب دا مولا جو تیرے بندے مشکلوں میں پھنسے نہیں مشکلیں آسان فرما اللہ جو حاجت مندی میں حاجتاں پوریاں فرما اللہ تو سب دا مشکل کشا حاجت روا اللہ سب دیاں مشکل آسان فرما اے مولا کریم جو تیرے بندے بیمار نے اللہ سب بیماراں نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما مولا ساڈا ایمان تیرے سوا بیماریاں لاؤن والا بھی کوئی نہیں شفاواں دین والا بھی کوئی نہیں مولا اپنے بیمار بندیاں نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما اے میرے اللہ جنہاں نو اولاد نے دتی نے اولاد عطا فرما اے میرے اللہ جو اولاد دے بٹھے میں تو ترس دینی نے اولاد عطا فرما اے میرے اللہ میرے بھائی عبید اللہ لطیف صاحب بھائی محمد عبداللہ صاحب اللہ انہاں نو نیک اولاد عطا فرما اللہ تیرے کے کوئی مشکل نہیں اللہ تو بڑھاپے وچ حضرت زکریا نو دے سکنا ہے اللہ تو بڑھاپے وچ حضرت ابراہیم نبی نو دے سکنا ہے مولا تو بغیر باپ دے حضرت مریم نو پیدا کر سکنا ہے اللہ حضرت مریم دے بیٹے عیسیٰ نو پیدا کر سکنا ہے اے میرے اللہ بغیر ماں دے بغیر باپ دے آدم نو پیدا کر سکنا ہے اے میرے اللہ بے اولادیاں نو اولاد بھی دین تے تو ہی قادر ہے اللہ دے میٹھے میوے تو ترس دینی اللہ نیک اولاد عطا فرما مولا جنہاں نو بیٹیاں دتیاں نی نیک بیٹے بھی عطا فرما اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نی مقدر بھی اچھے فرما اللہ سب دیاں بیٹیاں دے نصیبے اچھے فرما مولا تو جان بیٹیاں دے دکھ جڑے نی جوان ماپیاں نو بڈھیاں کر دیندے نی الہ العالمین جنہاں نو بیٹیاں دتیاں نی مقدر بھی اچھے فرما اے میرے اللہ جنہاں دے ماں باپ زندہ نی خدمتاں دی توفیق عطا فرما مولا جنہاں دے ماں باپ فوت ہو چکے نی جنت وچ اعلی مقام عطا فرما یا اللہ گرو تیرے بندے گناہگار خطا کار نی غلطیاں خطاواں گل درگزر فرما اے میرے اللہ جو تیرا بندہ تیرے حضور پہنچ چکے آئے اللہ جنت کے درجے بلند فرما انسانی ناطے کمیاں کوتاہیاں معاف فرما یا اللہ سب دی اولاداں نو ماپیاں دی صدقہ جاریہ بنا اے میرے اللہ میرے اس بھائی نے اج دے اس پروگرام دا اہتمام کیتا ہے اللہ قبول و منظور فرما اے میرے اللہ جتنے بھی تیرے بندے آئے نی اللہ تیریاں بندیاں آئیاں نی قدم قدم تے نیکیاں عطا فرما قدم قدم تے گناہ معاف فرما قدم قدم تے درجات بلند فرما اللہ اس مسجد نورین دی دنیا تک آباد فرما یا اللہ جڑے دی آبادی میں دلچسپی لے تیری جان مال اولاد گھر اندر برکتاں پیدا فرما یا اللہ زندہ رکھی تے اسلام تے رکھی اللہ موت آئے تے ایمان دی حالت وچ آئے مولا موت دے وقت کلمہ شہادت نصیب فرما اللہ موت دے وقت کلمہ شہادت نصیب فرما مولا موت دے بعد قبر امن تے سلامتی والا گھر بنا یا اللہ جدو کل قیامت نو کوئی سایہ نہیں ملنا اپنی رحمت دا سایہ نصیب فرما اے میرے اللہ پلسرات دا گزرا سان فرما یا اللہ تو جان میں پلسرات کے بڑیاں بڑیاں عظمتاں والے اندے بھی قدم ڈول جانے نی اللہ کی تیرے بندے بڑے گناہگار خطا کار مولا ساڈے گناہاں ول نہ ویکھ
کی اپنی رحمت والوے کے بیڑے پار فرما اللہ پرسرات دا گزرا آسان فرما اپنے پیارے نبی دے پیارے ہاتھا جو حوض کوثر دا پانی نصیب فرما اللہ جہنم دی اگ کولوں آزاد فرما اللہ اپنی رحمت نال جنت دا داخلہ نصیب فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام